محمد وآل محمد وآل. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. یا کربلا دے ذکر دا صدقہ. اللہ میرے برادر، میرے عزیز خواجہ بلال صاحب کا خلوص اہتمام قبول فرما، عزت بی بی دے صدقے اللہ انہاں ذریعہ دا سلام نصیب کرے جنہاں ذریعہ دا احترام نبی کرے. چاچا میں ہمیشہ تڑپ نال بھائی فخر میں دعا منگی ہے، حضرت نال منگدا منگدا ازادارا واسطے ہاں، اپنے واسطے کلا کچھ نہیں منگیا، جو میرے اللہ دا حکم ہے موسم رضا بھائی واسطے منگیا کر، تو اپنے واسطے منگن دی لوڑ نہیں. میں تواڈے واسطے کھڑا منگدا جنہاں مومناں دے بچے بے روزگار ہیں، اللہ اس سے سونے روزگار عطا کرے جو کہیں تے محتاج. کوئی مننے کوئی نہ مننے، میں چاچا کہے تو منواون نہیں آیا، میں ٹھیکیدار ہی نہیں منواون دا. جلال پورا لے ہو اتنی اجازت میں دے ہو چاہ جو میں تواری دھرتی تے کھڑو کے اپنے عقیدے دا ثبوت دے سکا. ثبوت بھائیان میں کوئی لوگ کے نہیں پیا رہنا، روح زمین تے چیل جنال کھڑا دا بخشش تی زمانت نا ہو جائے. ہاتھ اچھے ہاتھ اچھے کر کے بولو ہے بسم اللہ جی. امام حسین دے صدقے بخشش دے وسیلے دا نام حسین، بخشش دی ضمانت حسین دے ہاتھ.
بسم اللہ جی تھوڑا وقت دے بسم اللہ جی الحمدللہ اللہ سلامت رکھے امام حسین دے صدقے اللہ تعالی میرے مرحومین دے درجات بلند خصوصاً پانیاں نے مجلس دے جتنے مرحومین ذکر پاک کا ثواب انہاں دے روح پر پہنچے اللہ قبر منور صغیرہ کبیرہ گناہ معاف جڑا ہر شے لے کے ہائے بتا دا پیا جڑا ہر شے دے کے کچھ نہ منگے اس نو حسین اسے حسین دا دے جڑا ہر شے دے کے کچھ نہ منگے اس نو کریم حسین آئے اسلام میں کیا ہے اجالا حسین نے جڑا ہر شے دے کے کچھ نہ منگے اس نو حسین او بسم اللہ جی امام حسین دے عظیم مدہ بزرگ مدہ مولا دے انمول مدہ میرے بزرگ چاچا اعجاز حسین جنوی صاحب تشریف فرمائے بھریا گھر مسلمانا محمد دی دھیدا چھیاں گھنٹے اجاڑ چھوڑے ہائے ہائے لالا جس بندے دی آئے نہیں نکلی میں ممبر تے کھڑا تا دیر ہی نہ لگی وسدا وسدا گھر ایڈا وسدا گھر تے گھنٹے چھ لگے تے بندے ہنس ہنس کے اجاڑ چھوڑے میں بسم اللہ میں بسم اللہ کر اللہ تہاڈا بھلا ہائے ہائے میں ممبر تے کھڑا دا اور میرے سامنے اللہ میں اگر تو دھیان چڑے میں اس گل نو محسوس کریں تو میں ممبر تے کھڑا دا انہ بہنا دی پورے عرب تے تک نہ ہی تک ایک واری میں ادھر ویکھو جی میں مصائب کھڑا پڑا تک نہیں پڑا ان وسطیاں نہ اتنے بڑے مانن انہاں بہناں پورے عرب تے تک نہیں پہنچدی ہاتھ بدی کر کوئی سید بیٹھا ہے تو میں معاف کرے سی دل دکھے تو معاف کرے جی جلال پور دی دھرتی تے منفرد جی الفاظ آکا جا جنہ بہنا دی پورے عرب تے تک نہیں پہنچی پورے عرب انہ بہنا نوں مارے میں بسم اللہ کر بزرگ کو جگہ دے دو دے دو بان دو بان پورے عرب انہ بہنوں نو مارے میں دسینا میں دسینا کیوں مارے آ بھائی فخر ایک گل میں کرنا چاہنا جھانگ دی بولی اے لفظ دی سمجھ آ ویندی اے امید اے میں
कोशिश करे सां भाई इतना आसान करके तुन समझावा भाई समझ आवे सी। ये दरिया नाल है, बिल्कुल नजदीक दरिया, पांच पांच किलोमीटर दे फासले ते मैं डिठे। दरिया तो दूर हकूमत बन पैंदी है, पैंदी है। चाचा मैं पूछना चाहना, दरिया तो इयो है जेड़ा बांधा पे, हकूमत बन क्यों पैंदी? बन भाईजान इस वजह तो पैंदी है जदा दरिया नु होंदा ना जोर, उस जोर नु इमरान शाह जी रोकण वास्ते हकूमत पैंदी है बन। जलाल तोरा ले उन समझ आवनी त अली दिया धियां दे बन दा ना आवाज है। मैंने तेरी हाय दी कसम है, गादी दे लाण दी दे रही अली दिया धियां नु बिस्मिल्लाह करा बाबा, बिस्मिल्लाह अली दियां धीयां नूं बाबा उन्ना ही मारिया जिन्ना चाचा जा हसैन कदा कैन उन्ना ही मारिया। पूरे अरब इन्हां भैणां नूं मारिया ते इन मरियो ने भई एक दी कबर शाम ए एक दी लाहौर ए। कबर आखो ता जिवें मजलिस दी रूहानियत है, खलूस नाल मेरे अजीज कोड़ी विछाई दर्दा नाल तैनू दो वैन सुना। मेरा दीन मेरी दुनिया बुजुर्ग की गल नहीं सुनी, बुजुर्ग नशा प्यार
ਅਲੀ ਦੀ ਧੀ ਪੁੱਛਿਆ ਅਕਬਰ
کچڑا پت بھین کل گئی آئی فرمایا ماں چاچ دی لاش ویکھ علی دی تھی ڈٹھے غازی دی لاش ہے دپے بازواں تے وسلے کے ادی بیٹھے نذر گئی آئی وڑیا سا اڑڑ گئے ایتھے آڑ کے تیرے لائے نی اوئی اٹھی دیکھ تا سہی دریا سہنی دے ہاتھ اولتے شہنشاہ قصیدہ مسائل شہر آل عمران جواد چودھری۔